أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاستبقوا الخيرات. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. اللهم رب زدني علما. اللهم رب زدني علما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. یا الہی جب تک میرے بدن میں میری جان رہے، یا الہی جب تک میرے جسم میں میری جان رہے، دعا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، اور میری یہ تمنا ہے میرے مولا تجھ پہ صدقے تیرے محبوب پہ قربان رہے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفاں بڑھائیاں کبریائیاں اللہ سبحانہ و تعالی دی ذات مقدس واسطے، جیڑی ذات تمام جہاناں دی خالق بھی ہے، مالک بھی ہے، پروردگار بھی ہے، پالن ہار بھی ہے، بیماراں نو شفا دین والی، تنگ دستاں دی تنگ دستی دور کرن والی، لاجپال اور گنج بخش داتا صرف اور صرف ذات خدا ہے۔ درود و سلام بے حد و حساب انگنت اور لا تعداد امام الانبیاء خیر الورا شمس الضحیٰ والی بدہا امام اعظم رسول مکرم نبی معظم رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے، میرے محترم بزرگوں، دوستوں، ساتھیوں، احترامات دے لائق میری معززات، مکرمات، روحانی، اسلامی پردہ نشین ماؤں اور بہنوں، آج دا خطبہ ماہ شبان دا اے دوسرا جمعہ ہے، اور اس ماہ شبان المعظم دے اس دوسرے جمعے دے خطبے دے اندر جو میں تواڈے سامنے گفتگو رکھنا چاہنا، جس موضوع تے میں بیان کرنا چاہنا، وہ موضوع ہے
نیکیاں دے اندر سبقت لے جان والے وہ خوش نصیب لوگ اور انہاں دا مقام۔ میرے بھائیوں، نیکی دے کماں دے اندر پہل کرنی، نیکی دے کماں دے اندر مقابلہ کرنا اور کوشش کرنی کہ میں بڑھ چڑھ کے اس کار خیر دے اندر اپنا نامہ لکھاواں، اللہ دے فرشتے لکھتے لجاون، اللہ دے دربار دے اندر میرا نیکی دے کماں دے اندر اول نمبر ہونا چاہیے، پہلا نمبر ہونا چاہیے۔ اے بہت بڑا مقام ہے، بہت اعزاز اعزاز ہے۔ اے دے بارے قرآن پاک دے اندر اللہ نے کتھے کتھے اور کس انداز دے نال، کس پیارے الفاظ دے نال ایسے لوگاں دا اللہ نے تذکرہ فرمایا، اور امام الانبیاء نے انہاں دا مقام کی دسیا ہے، اور جنہاں نے نیکیاں دے اندر پہل کیتی ہے انہاں نے دنیا جہان دے اندر کی مرتبے پائے نے، کی عروج پائے نے۔ انشاءاللہ اس مختصر جے وقت دے اندر پوری کوشش کریں گے کہ یہ مسئلہ تواڈے سامنے قرآن و سنت دی روشنی دے اندر واضح ہوئے۔ اس دعا دے نال کہ اللہ میرے سمیت تانوں ساریاں نوں سن کے سمجھ کے اللہ ساریاں نوں عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیوں، قرآن پاک دا ایک مقام ہے 30واں سپارہ اور سورہ مطففین، او دے اندر اللہ نے جنتی لوگاں دا تذکرہ فرمایا، اور کس انداز دے نال فرمایا، ذرا اے دے تے توجہ کرنا، اللہ دے جملیاں تے اللہ دے الفاظ تے توجہ کرنا۔ اللہ نے فرمایا یسقون من رحیق مختوم ختامہ مسک وفی ذلک فلیتنافس المتنافسون۔ یسقون پلائے جان گے، اللہ اونا دا تذکرہ فرما رہے نے جنہاں نو اللہ نے جنت عطا کر چھڑیے، جنت دا داخلہ نصیب ہو گیا ہے۔ اللہ نے فرمایا یسقون من رحیق مختوم ختامہ مسک وفی ذلک فلیتنافس المتنافسون۔ اللہ نے فرمایا انہوں نے پلایا جائے گا، جنت دے اندر کی پلایا جائے گا، یسقون من رحیق، الرحیم کہندے نے شراب، او شراب جنوں پہلے کسے کھولیا ہی نہیں ہے، او شراب جیڑی خالص شراب جن دے اندر نشہ نہیں ہے، جن دے اندر مٹھاس ہی مٹھاس ہے۔ یسقون من رحیق، اور رحیق دا معنی ہے خالص شراب پلائی جائے دی، مختوم دا معنی ہے او دے اندے موراں لگیاں ہون گیاں، بند ہوئے گے، انہوں پہلے کسے چکھیا بھی نہیں ہوئے گا، او دا ذائقہ بھی کسے نے نہیں لیا ہوئے گا، انہوں کسے کھولیا بھی نہیں ہے، ہاتھ بھی نہیں لایا، او بند بوتل، بند شراب، بند گلاساں دے اندر ہے، بند برتناں دے اندر ہے۔ میرے اللہ نے فرمایا ختامہ مسک، او دا پہلا کٹ جڑا پڑے گا او کستوری دی خوشبو والا ہوئے گا۔ ختامہ مسک
وفی ذالک فلیتنافس المتنافسون۔ او میرے بندو، اگر دوڑ لگانا چاہتے ہو، اگر مقابلہ کرنا چاہتے ہو، اگر کسی دے نال اگے بڑھنا چاہتے ہو تے اس بات دے اندر بڑھو، اس کھانے پینے دی طرف آو، اس شراب دی طرف آو، اس جنت دے مٹھے میویاں دی طرف ایک دوسرے دا مقابلہ کرو۔ وفی ذالک فلیتنافس المتنافسون، تھانوں ادھر بڑھنا چاہیے۔ تو میرے بھائیو، آج دنیا دے اندر مسلمان دو ہی دا مقابلے نے، یا دنیا دا مقابلہ ہے یا آخرت دا مقابلہ ہے۔ آج میرا تے تیرا مقابلہ، آج کائنات دے لوگ جڑے نے کسے دی کوٹھی ویکھ لئی، میں اے دے تو بہتر گھر بناواں گا، کسے دا کاروبار ویکھ لیا، میں اے دے تو اچھا کاروبار چلاواں گا، کسے دی دکان دیکھ لئیے، میں اے دے تو بڑی دکان خریداں گا، کسے دی پہلی ویکھ لئیے، میں اے دے تو زیادہ پہلی دار بن جاواں گا، کسے دا پیسہ ویکھیا، آج دوڑاں دنیا دے پیچھے نے، اے دا کاروبار ہے، اینا میں چلاواں گا، اے دو زیادہ کراں گا، اے دا اینا بزنس ہے، میں اے دے نالوں بھی زیادہ بزنس کراں گا۔ آج میریاں تے تیریاں دوڑا اے دے پاسے نے، تے میرا اللہ فرمادا فاستبقوا الخیرات۔ اے میرے بندو، دنیا دے پیچھے دوڑو نا، فاستبقوا، تسی سبقت لے جاؤ، مقابلہ کرو، ایک دوسرے تو بڑھ جاؤ۔ کس بات دے اندر فرمایا الخیرات، نیکی دیاں کماں دے اندر ایک دوسرے تو بڑھ چڑھ کے حصہ پاؤ۔ اگر کوئی نمازی ہے تے تسی زیادہ نمازی بنن دی کوشش کرو، اگر کوئی صدقہ و خیرات دے اندر بہت زیادہ سخی دل لے، تسی او دے مقابلے تے اپنا دل دریا بنا لو۔ میرا اللہ فرماتا ہے کائنات دے اندر جیڑا بندہ نیکیاں دے اندر پہل کرے گا، قیامت والے دن جنت دے اندر پہلے داخل کیتا جائے گا۔ فاستبقوا الخیرات۔ میرے بھائیو، اللہ نے فرمایا قرآن پاک دے اندر، جیڑے بندے نیکیاں دے اندر پہل کر دینے، اولئک یسارعون فی الخیرات وہم لہا سابقون۔ جیڑے بندے نیکیاں دے اندر پہل کر دینے، نیکی دا کوئی کم بھی ہے، بڑھ چڑھ کے او دے اندر حصہ لیندہ ہے۔ میرے اللہ نے فرمایا قیامت والے دن ان نیکیاں دے اندر پہل کرن والا بندہ سب تو پہلے گروہاں دے اندر شامل ہو جائے گا، جنہاں نو جنت دے اندر سب تو پہلے داخل کیتا جانا ہے۔ وَهُمْ لَهَا سَابِقُونَ، انہاں دا نام سابقون دے اندر اللہ درج فرما دیندہ، درج فرما دیندے نے۔ اور اسی طرح میرے اللہ نے سورہ انبیاء دے اندر فرمایا، سارے نبیاں دا تذکرہ کیتا کہ میرے اللہ نے نوح نبی دا تذکرہ کیتا، میرے اللہ نے ابراہیم نبی دا تذکرہ کیتا، اسماعیل نبی دا تذکرہ فرمایا، سلیمان نبی دا تذکرہ فرمایا، ایوب نبی دا تذکرہ فرمایا، حضرت یونس نبی دا تذکرہ فرما کہ میرے اللہ کے فرماتا ہے انہم کانوا یسارعون فی الخیرات وکانوا یدعون رغبا ورہبا۔ اے میرے نبی جڑے نے جنہ دا اللہ نے تذکرہ فرمایا اے نیکی دے کمہ دے اندر پہل کرن والے سی، سبقت لے جان والے سی، نیکیاں دے کمہ دے اندر۔ اللہ نے فرمایا نبیاں دا کام میں، انبیاء دا کام میں، وَكَانُوا يَدْعُونَ رَغَبًا وَرَهَبًا، نیکی دے کماں دے اندر پہل کر کے تے پھر اللہ کے دعاواں کر دے سی، رو رو کے دعاواں کر دے تھی، خوف دے نال بھی تے امید دے نال بھی کہ اللہ سی یہ نیکیاں کیتیاں نے، سانو اے امید ہے کہ تو ساڑیاں نیکیاں قبول کر لیاں نے۔ تو میرے بھائیوں،
میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نیکی دے کماں دے اندر سبقت لے جان واسطے بڑی ترغیب دیتی ہے، اپنی امت نو بڑیاں حدیثاں دے نال بڑے مختلف انداز دے نال سمجھایا ہے۔ میرے آقا نے فرمایا جیڑا بندہ پہلی صف دے اندر کھڑا ہوندا ہے، پہلی صف دے اندر کھڑا ہون والا، تکبیر اولا دے نال شامل ہون والا، یہ ترغیب ہے نا نیکیاں دی طرف۔ فرمایا نماز تے پڑھی لینی ہوندی ہے نا بندے نے، کدی 2 رکعتاں رہ گئیاں، کدی 3 رہ گئیاں، تکبیر اولا ضائع ہو گئی، یا جماعت ہی نکل گئی، بعد وچ پڑھ لی، یا لیٹ اصلوں لیٹ پڑھ لی۔ تے میرے آقا نے فرمایا نماز تا تو پڑھ لیے تے نماز اونے بھی پڑھی ہے جڑا تکبیر اولا دے نال شامل ہویا ہے تے پہلی صف دے اندر شامل ہے۔ اون دے بارے میرے آقا نے کی خوشخبریاں دیتیاں۔ میرے آقا فرماندے نے لو یعلم الناس ما فی النداء والصف الاول، اگر لوگاں نو پتہ چل جائے کہ تکبیر اولا دے اندر کی ثواب ہے اور پہلی صف دے اندر کھڑے ہون دا کی ثواب ہے، میرے آقا نے فرمایا لستبقوا الیہ فاستبقوا الیہ، اے بندے دوڑا لگا دین مقابلے کرن کے پہلی صف دے اندر میں کھڑا ہونا ہے، تکبیر اولا دے نال میں شامل ہونا ہے۔ اور اسی طرح میرے آقا فرماندے نے ولو یعلم الناس فی التحجیر، اگر لوگانو پتہ چل جائے کہ نماز دی طرف آنا، نماز دی طرف وقت اول وقت آنا اے دی فضیلت کی ہے، میرے آقا فرماندے نے لوگ کرے پا کے نمازاں دی طرف دوڑ کے آمن۔ نیکیاں دے اندر پہل کرنا، نیکی دے کماں دے اندر پہلے شامل ہونا، بلکہ ایک حدیث دے اندر آندا ہے عشاء تے فجر دی نماز دے بارے آندا ہے، یہ ذرا حدیث سنو۔ میرے آقا فرماتے ہیں وَلَوْ يَعْلَمُ النَّاسُ مَا فِي الْعَتَمَةِ وَالصُّبْحِ، میرے آقا فرماتے ہیں اگر لوگانو پتہ چل جائے کہ عشاء دی نماز با جماعت پڑھن دا اور صبح دی نماز با جماعت پڑھن دا ثواب کنا ہے، لَأَتَوْهُمَا حَبْوَا، میرے آقا فرماتے ہیں اگر بندیاں نو کونیاں دے بل کسیٹ کے آنا پوے، ریڑ کے آنا پوے تے بندہ مسیتے پہنچے گا، عشاء دی نماز بھی جماعت نال پڑھے گا تے فجر دی نماز بھی جماعت دے نال پڑھے گا۔ میرے آقا فرماندے نے اگر تانوں پتہ چل جائے عشاء تے فجر دی نماز دی فضیلت دا، فرمایا تانوں کونیاں دے بل آ جڑے آپا کونیاں نے انہاں دے بل ریڑ کے بھی آنا پوے نا، تسی انہاں بل ریڑ کے پہنچو دے کدے عشاء دی نماز ہی ضائع نہ ہو جائے، کدے فجر دی نماز ہی نہ ضائع ہو جائے۔ یہ ہے نیکیاں دی طرف سبقت، نیکیاں دی طرف آنا دوڑ کے۔ میرے بھائیو اللہ نے قرآن پاک اندر فرمایا جمعے دے بارے، آج جمعے دی نماز دے بارے اللہ نے فرمایا یا ایہا الذین آمنوا اذا نودی للصلاۃ، اے ایمان والو جدو تانوں جمعے دی نماز واسطے بلایا جائے، آواز دیتے جائے، اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع، فرمایا دوڑ کے آؤ، جدو اذان آ جائے فاسعوا دا میں نے دوڑ کے آنا، وذروا البیع دا میں نے کاروبار چھڑ دیو، ٹھپ دیو، بند کر دیو، سارا کم بند کر دیو، اللہ دی طرف دوڑ لگا دیو، اللہ دی گھر دی طرف دوڑ کے آ جاؤ۔ اللہ فرماتا ذالکم خیر لکم، اے کاروبار بند کر دینا، کاروبار چھڑ دینا اور جمعے دی نماز دی طرف دوڑ کے آ جانا، میرا اللہ فرماتا ہے تواڈے واسطے کئی درجے بہتر ہے، ذالکم خیر لکم، اے تواڈے واسطے بہت بہتر ہے اگر تانوں پتہ چل جائے۔ میرے بھائیوں اور میرے دوستو، میرے آقا ایک مرتبہ نا جماعت کران لگے،
صحابہ کرام پیچھے کھڑے نے صفاں دے اندر، اور کچھ صحابہ نا پیچھے کھڑے نے بالکل پیچھے. تو میرے آقا نے انہوں نے فرمایا قدیمو، اگے دوڑ کے آؤ، اگے آؤ، اگلیاں صفاں چاہو. میرے آقا نے دیکھا اے پیشاں رہ رہے نے اور اے اگلے الفاظ سنن والے نے. اگلے الفاظ میرے آقا نے جو فرمایا، میرے آقا نے فرمایا قدیمو، اگے آ جاؤ، پیچھے نہ رہو، اگلی صف دے اندر آؤ. جیڑا بندہ پیچھے رہندا ہے، پیچھے رہندا ہے، اللہ انہاں نو ہمیشہ پیچھے ہی کر دیندا ہے. یہ بڑی بات سنن والی ہے، یہ تھے غور کرن وال. فرمایا جڑے لوگ پیچھے رہندے نے، پیچھے رہن دی کوشش کردے نے، فرمایا کہ دے اللہ تانوں ہمیشہ واسطے ہی نہ کہ دے پیچھے کر دے. فرمایا اگے آؤ، قدیمو، قدم چک کے اگے آ جاؤ، اگے مل جاؤ. اگر تسی اگے آ جاؤ اللہ تانوں سب تو پہلیاں دے اندر شامل فرما دے گا. اور میرے بھائیوں، میرے دوستوں، میرے بزرگوں، کدی سوچیا رنگ بھی کالا ہے، ہونٹ بھی موٹے موٹے نے، نام کی ہے سیدنا بلال، سب کہہ دو رضی اللہ تعالی. صحابی دا نام ہے تے پیار نال کیا کرو رضی اللہ تعالی عنہ. اے صحابی دے نال محبت دا ثبوت ہے. 1,48,000 میرے آقا دے صحابہ، تو انہاں وچوں اینا نام سیدنا بلال دا کیوں بولیا جاندہ ہے؟ علاقہ بھی آپ دا نہیں، عرب ملک دا بھی نہیں ہے، غلام سی، حبشے دا رہن والا ہے. اینا اللہ نے نام اچا اور روشن کیویں کر دیتا ہے. آقا جدو جنت دے اندر گئے نا، تو میرے آقا فرماندے نے میں جنت دے اندر داخل ہویا نا، تو میرے اگے اگے کسے دے چلن دی آواز آ رہی سی. میں پوچھا جبریل کون ہے؟ حالانکہ نبی تو اگے کوئی چل نہیں سکتا، پر نبی دا غلام ہے نا، جن نے مہار پھڑی ہوئے انہیں اگے گئی ٹرنا ہے. عظمت دے لحاظ نال نہیں ہوتا، غلام ہے، غلامی دے لحاظ نال. میرے آقا نو یہ دسیا گیا کہ آقا اگے تواڈے کوئی ماں نے وہ پتر جمیا ہی نہیں جیڑا تواڈے اگے جاوے. فرمایا تواڈا وہ بلال چلدا زمین تے چلن دی آواز جنت چ آ رہی ہے. اینا رتبہ کیوں ملیا؟ کدی سوچیا؟ اے حضرت بلال کون سی؟ اے مؤذن رسول سی، اے آقا دا مؤذن سی. میرے آقا بیٹھ دے جدو ممبر تے سیدنا بلال اذان کہندے، اور باقی نمازاں دی بھی اذان کہندے. تے اذان کہن والا بندہ سب تو پہلے مسیتے آندا ہے، سب تو پہلے مسیتے آندا ہے. باقیاں نو تو آقا فرما رہے ہیں کہ پہلی صف دے اندر جڑا بندہ تکبیر اولا دے نال آ کے رل جائے او دا ثواب کنا، تے جڑا اذان کہہ کے روے ہی مسیتے اون دی شان کیسی ہے. میرے آقا نے فرمایا بلال تیری عظمت کیا کہنے، میں آسمانہ تے جنت دے اندر گیا، میں جنت دے اندر تیرے اگے اگے چلن دیاں آوازاں سنیاں نے. حضرت بلال کہندے نے آقا جدو میں بے وضو ہونا وضو کر لینا، ہر ویلے وضو دے اندر رہنا وا، اور جدو مسجد دے اندر داخل ہونا دو مسجد دے نفل پڑھ کے بیٹھنا وا، تحیت المسجد پڑھنا وا. اور میرے آقا دا مؤذن بانگا ہے، میرے آقا دے سامنے کھڑے ہو کے اذانہ کہن والا، لوگاں نو نماز دے تر بلان والا مؤذن دے بارے میرے آقا فرمایا قیامت والے دن اے اذانہ کہن والا اے میدان محشر دے اندر اللہ نے سارے لوگاں تو اینو اچا کر دینا. ایتھے بھی ہون تا سپیکر آ گئے نا، پہلے لوگ جڑے سی نا چبوترے بنائے ہوندے، تھڑے بنائے ہوندے سی، تھڑیاں تے چڑھ کے بانگ کہندے سی. تے جدو بندہ تھڑے تے چڑھ کے بانگا بانگ آندا سی نا، باقی تھلے کھلوندے سی، تے سارے تو اچا کون ہوندا سی؟ بانگا. تے قیامت والے دن بھی اللہ نے بانگے نو سارے تو اچا کر دینا. اذان کہن والے مؤذن نو اللہ نے سارے محشر دے میدان دے اندر اینو سب تو اچا دوروں نظر آن کے کہ آ دنیا تے اذانہ کہن والے لوگ نے. میرے بھائیوں اور میرے دوستوں بزرگوں، میرے آقا دے صحابہ دے اندر بڑا شوق سی نیکیاں دے اندر پہل کرن دا. ایک مرتبہ نا حضرت فاروق اعظم تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ
تے میرے آقا ایک گھر دے اندر بیٹھے نے گلاں کر رہے نے، گلاں کرتے کرتے کافی لیٹ ہو گئے، رات دے تقریباً پچھلا پیر شروع ہونے والا ہو گیا تے میرے آقا کھڑے ہوئے تے سیدنا ابو بکر صدیق تے حضرت عمر فاروق دے نال نا واپس جا رہے ہیں گھر نوں تے مسجد نبی دے کولوں گزرے تے میرے آقا نے سنیا مسجد نبی دے صحن دے اندر کوئی بندہ کھڑا ہے، مسجد نبی دے صحن دے اندر قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے۔ میرے آقا دے کناں دے اندر آواز پہ گئی، میرے تے تیرے پیر پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ٹھہر جاندے نے۔ میرے آقا فرماندے نے پتہ کرو ایک کون بندہ ہے جیڑا پچھلی رات مسجد نبی دے اندر ٹھہر کے نفلاں دے اندر قرآن پیا پڑھدا ہے۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے پتہ کیتا او نفلاں دے اندر مشغول ہے، آ کے دسیا آقا اے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہما۔ تے میرے آقا کی فرماندے نے، میرے آقا فرماندے نے ان دے واسطے خوشخبری ہے۔ پہلے تو میرے آقا نے فرمایا سل تؤتا، سجدے دے اندر پئے ہوئے نا عبداللہ بن مسعود، میرے آقا نے فرمایا تو جو منگے گا رب تینوں عطا کرے گا۔ اتھوں ثابت ہوندہ ہے جڑا بندہ سجدے دے اندر پہ کے اللہ کو منگے اللہ او دی دعا کدے بھی رد نہیں کردا۔ اے میرے تے تیرے محبوب پیغمبر نے خوشخبری سنائی ہے، جڑا سجدے دے اندر پہ کے اللہ دے سامنے رو پیندا رب او دی گزارش تے اون دی ندا نو کدے بھی واپس نہیں لٹاندا۔ اور میرے آقا نے کی فرمایا؟ میرے آقا نے فرمایا کہ عبداللہ بن مسعود جیڑا قرآن پڑھ لیا ہے نا ایویں لگ رہا ہے جی میں ہون قرآن اتر رہا ہے، جن نے قرآن سننا ہے تازہ او میرے عبداللہ بن مسعود کو سن لوے رضی اللہ تعالی عنہ۔ میرے آقا گھر تشریف لے گئے تے سیدنا عمر فاروق صبح صبح اٹھے تے سب تو پہلے نا جا کے سیدنا عبداللہ بن مسعود دا دروازہ کھڑکایا، دروازہ کھڑکایا۔ گل تانوں میں دسن لگیاں کہ نیکیاں دے اندر پہل کرنا۔ دروازہ کھڑکایا، سیدنا عبداللہ بن مسعود باہر آئے، پوچھتے نے جی کون ہے؟ فرمایا میں عمر فاروق ہاں۔ سلام دعا ہون تو بعد سیدنا عمر فاروق کہندے نے اے عبداللہ تینوں پتہ ہے تیرے بارے رات نبی نے کی فرمایا تے کی خوشخبریاں دتیاں نے؟ فرمایا ہاں مینوں پتہ چل گیا ہے اے عمر فاروق، تیرے تو پہلے مینوں ابو بکر صدیق دس گئے نے۔ ہے نیکیاں دے اندر پہن حضرت ابو بکر صدیق ایویں ابو بکر صدیق نہیں بن گیا، میرے نبی دی جتھے قبر ہے او دے نال جفیاں پا کے سیدنا ابو بکر ایویں نہیں ستا ہے، خارے یار ایویں نہیں بن گیا۔ میرے آقا نے فرمایا سب تو پہلا نبیاں وچوں میں جنت وچ جانا ہے تے نبیاں تو بعد جنہیں سب تو پہلے جنت وچ جانا وہ میرا ابو بکر صدیق ہوئے گا۔ یہ رتبہ ایویں نہیں مل گیا۔ میرے آقا ایک دم مرتبہ جماعت کرو آگے آپ پیچھاں چہرہ مبارک کر کے پوچھ دیں، فرمایا میرے صحابیوں تواڈے وچوں کیڑا خوش نصیب ہے جن نے روزہ رکھیا ہے؟ تے سیدنا ابو بکر صدیق فرماتے ہیں آقا میں روزہ رکھیا ہے۔ اوے نفلی روزہ رکھن والے ہو، میرے آقا نے فرمایا جیڑا بندہ نفلی روزہ رکھدا ہے، نفلی روزے رکھن دا ثواب فرمایا 70 سالاں دا ثواب، 70 سالاں دی عبادت دا ثواب مل جاندا ہے۔ میرے آقا نے فرمایا نفلی روزہ کنے رکھیا ہے؟ سیدنا ابو بکر صدیق فرماتے ہیں آقا میں رکھیا ہے۔ اور اس بعد میرے آقا فرماتے ہیں میرے ساتھیوں میرے صحابیوں تواڈے وچوں کیڑا او خوش نصیب ہے جن نے کسے مسکین نو غریب نو کھانا کھلایا ہے؟ تے سیدنا ابو بکر صدیق فرماتے ہیں آقا اے بھی کام میں کر کے آیا ہاں، میں آج غریب نو کھانا کھلا کے آیا۔ اور پھر میرے آقا پوچھتے نے او میرے صحابیوں، آقا ترغیب دے رہے ہیں نیکیاں دی طرف،
کون ہے تواڈے وچوں جیڑا کسے بیمار دی تیمارداری کر کے آیا ہے، کسے بیمار نو تسلیاں دے کے آیا ہے، کسے بیمار دے حوصلے بڑھا کے آیا ہے، کسے بیمار دی بیمار پرسی کر کے آیا ہے؟ میرے آقا نے فرمایا جیڑا بندہ صبح دے ویلے کسے مسلمان بیمار دی تیمارداری کرے گا، شام تک 70,000 فرشتے او دی بخش دیاں دعاواں کر دے رہندے نے، اور جیڑا بندہ شام نو کسے بیمار دی بیمار پرسی کرے گا، ساری رات صبح تک 70,000 فرشتے اے دے حق دے اندر اللہ دی بارگاہ دے اندر بخش دیاں دعاواں کر دے رہندے نے۔ اسی تا معمولی سمجھنے اسی سمجھیں چلو چھڈو جی، جے کدے بیمار پرسی امیران دی کرن جی پھلانا بیمار ہے، آؤ جی جوڑ کے چلیے پوچھ آئیے، منہ وخائے انہوں پتہ لگے جی پوچھن آئے نے۔ کدی اللہ دی رضا واسطے بھی پوچھنا چاہیے، کوئی ماڑا بندہ غریب بیمار پیا انہوں پوچھو، کوئی 100-200 روپے ان دی جیب وچ پاؤ، ان دی بیمار دی جدو جیب وچ پانا ہے نا تو او بیمار دی اکھاں وچ آنسو آندے نے تے آسمان دی طرف منہ کر کے کہندا ہے اللہ اے میرے بیمار دی مدد کرتے گیا، اللہ تو اے دی مدد کر۔ پھر ویکھی تیرے اڑے کام کیویں ہوندے نے، تیرے رکے کام کیویں ہوندے نے، تیریاں پریشانیاں تے تیرے غم دے پہاڑ تیرے تو کیویں اللہ ہٹا دیندا ہے۔ میرے آقا نے پوچھا کیڑا جڑا بیمار پرسی کر گیا ہے؟ تے سیدنا فاروق اعظم سیدنا ابو بکر صدیق فرماندے نے آقا میں اج بیمار دی بیمار پرسی کر کے بھی آیا۔ 4 عمل میرے آقا نے پوچھے، بڑے تگڑے عمل، اور میرے آقا فرماندے نے کوئی ایسا میرا صحابی جڑا کسی مسلمان پر آدھی نماز جنازہ پڑھ کے آیا ہے، وہ نماز جنازہ پڑھنا کوئی معمولی بات نہیں ہے۔ میرے آقا نے فرمایا جڑا کسی مسلمان پر آدھی نماز جنازہ پڑھ دے انہوں اللہ ایک قرات دا ثواب عطا کر دینے۔ صحابہ پوچھے آقا قرات کنا بڑا ہے؟ فرمایا میرے اود پہاڑ نالوں بڑا ہے۔ مسلمان پر آدھی نماز جنازہ، آج ساڑھی نماز جنازہ بھی رسمی ہے جی، نماز جنازہ میں نہیں جانا تو ہوئیں منہ وخا کے آویں، نماز جنازہ پڑھ لیے نا چلیے جی، او نہیں یار ہونا پا منہ بھی تا وخائی چلیے، ان دا پتر ویکھیا، ان دا باپ ویکھیا، انہوں چنگی طرح گو دی ہو کے اللہ دا حکم کیا بھی وہ سیان لوے بھی ہو گیا، حاضری لگ گئی۔ اے نیت نہیں ہونی چاہیے، نیت یہ ہونی چاہیے اللہ میں ثواب دی نیت نال گیا نماز جنازہ پڑھے تو چلے گا۔ اے تسلیاں بعد وچ بھی بندہ دے سکتا ہے، منہ بعد وچ بھی وکھا سکتا ہے، بندہ منہ ویکھے نہ ویکھے عرش والے نے تو ویکھ ہی لیا نا بھی یہ نماز جنازہ نال آ گیا۔ میرے آقا نے پوچھا کوئی ہے ایسا خوش نصیب جڑا نماز جنازہ کسی مسلمان دی پڑھ کے آیا ہوتے؟ سیدنا ابو بکر صدیق فرماندے نے آقا میں ہاں۔ سارے عمل کندے وچے سیدنا ابو بکر صدیق دے اندر۔ تے پھر میرے آقا نے کی فرمایا سنو، میرے آقا نے فرمایا جیڑے اے 4 عمل کسے مسلمان بندے دے اندر ہونگے، کلمہ پڑھن والے دے اندر، میرے امتی دے اندر اے 4 عمل پائے گئے، میں نبوت دی زبان مبارک چو اعلان کر رہا ہوں، اس زبان مبارک وچوں جدے بارے میرے اللہ نے فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ یوحیٰ۔ او میرے نبیا تیرا بولنا میرا بولنا ہے، تیری زبان ہے میری کلام ہے، میرے محبوبہ تو اڈا بولنا میرا بولنا ہے۔ میرے آقا نے فرمایا جدے اندر 4 عمل پائے گئے او جنتی بندہ ہے، او دے جنتی ہونے چ کوئی شک ہی نہیں۔ تو میرے بھائیوں اے او ابو بکر ہے لوگوں جیدی مہر تے احمد چڑھیا، اے او ابو بکر ہے لوگوں جیدی مہر تے احمد چڑھیا، جس ساری خلقت وچوں پہلے حضور دا کلمہ پڑھیا۔ سیدنا ابو بکر صدیق سب کہہ دو رضی اللہ تعالی عنہ۔
میرے بھائیوں نیکیاں نو معمولی نہیں سمجھنا چاہیے. اسی کئی کام دا چھوٹے سمجھ کے چھڑ دینے ہاں. میرے آقا فرماتے نے جدوں معراج تے میں گیا نا معراج والی رات تے مینوں اللہ نے نیکیاں وکھائیاں نے. نیکی نظر تا نہیں آندی نا, قیامت والے دن انہاں نیکیاں دا وزن ہونا ہے, وزن. میرے آقا فرماتے نے میں معراج تے گیا, اللہ نے مینوں جنت بھی وکھائی, جہنم دا بھی مشاہدہ کروایا, تے میں آپ دی امت دیاں نیکیاں بھی ویکھیاں. تے انہاں نیکیاں دے اندر ایک مینوں او بھی نیکی نظر آئی. ایک بندہ اللہ دے گھر دے وچوں نا مسجد دے وچوں کوئی تیلا چک کے باہر سٹ دیندا ہے بھی مسجد چولین دے نال مسجد صاف رہے گی, تیلا چک کے باہر سٹ دیندا ہے. میرے آقا نے فرمایا وہ تیلا سٹنا بھی نیکیاں دی اندر اللہ نے درج کیتا ہویا. کنی بڑی بات. کدی بندہ ذوق نال شوق نال آ جائے کہ چلو میں آج اللہ دا گھر صاف کرنا ہے. ویسے تے الحمدللہ صاف ہوتا رہتا ہر جمعے, بابا لال اور مسجد بال نے سارے ماشاءاللہ اے کام دے اندر ہر جمعے پوری ذمہ داری نال صفائی بھی کرتے ہیں. پھر جدو جمعہ پڑھ کے چلے دے صفا جھاڑ چوڑ کے رکھتے بھی نہیں. اللہ انہاں دی نیکی قبول فرمائے. ایک چھوٹا کام نہیں. میرے آقا دی مسجد نبوی دے اندر ایک بی بی سی نا, مائی سی اماں, مسجد نو صاف کر دی ہوندی سی. تے آقا نے اوندا خیمہ بھی مسجد دے نا نبوی دے وچ لا چھڑیا سی. فوت ہو گئی تے میرے آقا نے کچھ چند دن دیکھا مائی نظر نہیں آئی. صحابہ کرام نے نا رات نو فوت ہوئی تے جنازہ پڑھ کے دفنا دیتا. صحابہ کہندے نے اسی معمولی سمجھا بھی مائی فوت ہو گئی, آقا نو جا کے ایویں تکلیف دینی جگانا ہے. انہاں نماز جنازہ پڑھی تے صحابہ کرام نے جنت البقیع وچ دفنا دیتا. میرے آقا نے دیکھا کوئی 2-4 دن گزر کے پوچھا, فرمایا وہ مائی کتھے, مائی نظر نہیں آلی. تے صحابہ نے عرض کی تے آقا فوت ہو گئی سی. اسی معمولی سمجھا بھی آقا نو بلانا کیویں تکلیف دینی, مائی فوت ہوئی تو جنازہ پڑھیا دفناتا. ہن میرے آقا دیکھو مسجد دی صفائی کرنے والی بی بی دی کنی شان ہے. آپ فرماتے نے دلونی علی قبرہا, میرے صحابیوں میرے ساتھیوں مینوں دی قبر دکھاؤ, قبر کتھے بنائی ہے, مینوں دی قبر تے لے چلو. صحابہ نے دسیا آقا فلان جگہ تے قبر بنائی ہے. میرے آقا چل کے گئے, کعبے دے رب دی قسم ہے, بادشاہ چل کے آمن تے میرے آقا دی طرف, امام چل کے آمن میرے آقا دی طرف, صلحاء چل کے آمن میرے آقا دی طرف, علماء چل کے آمن میرے آقا دی طرف, اتقیاء چل کے آمن میرے آقا دی طرف, امام چل کے آمن میرے آقا دی طرف, نبی چل کے آمن میرے آقا دی طرف. تے آقا چل کے جا رہے نے بی بی دی طرف, آقا چل کے جا رہے نے. فرمایا دلونی علی قبرہا, مینوں او دی قبر تے لے چلو. میرے آقا قبر تے گئے تے ہاتھ آسماناں دی طرف اٹھا کر کے میرے آقا دی اکھاں وچ آنسو آ گئے. فرمایا اے عرشاں والیا سونیا ربا, آ بی بی تیرے گھر دی حفاظت کرن والی, آ بی بی تیرے گھر دی صفائی کرن والی, اے بی بی تیرے گھر دے نال محبت کرن والی ہے. اللہ اے دے نال بھی معاملہ محبتاں والا فرمانا. تے جیدے بارے میرے آقا دعا کر دین, جیدے بارے میرے آقا خیر دی دعا کر دین, او دی قسمت کوئی شک کیتا جا سکتا پھر. اے ہے نیکیاں, نیکیاں نو معمولی نہیں سمجھنا چاہیے. میرے بھائیوں میرے دوستوں میرے بزرگوں, نبی اکرم صلی اللہ علیہ وسلم نیکیاں دی طرف کس طرح اپنی امت نو رغبت دلان دینے. بڑے ایک لمبا واقعہ ہے, برحال میں چھوٹا کر کے تمہارے سامنے بیان کرنا. میرے آقا نا عصر دی نماز پڑھانا ہے. حضرت عقبہ بن حارث ایک صحابی ہے, مسلم شریف دی حدیث ہے. فرماندے نے آقا نا جلدی جلدی آئے, عصر دی نماز بھی پڑھائی تے عام نمازاں نالوں تھوڑی جلدی پڑھائی. سلام پھیریا تے میرے آقا جلدی نال اٹھ پے, وظیفے تے اذکار نہیں کیتے, اپنے گھر دی طرف چلے گئے. میرے آقا گھر گئے اور تھوڑی دیر تو بعد پھر آ گئے. تے میں پوچھیا آقا آج تساں وظیفہ بھی نہیں فرمایا, آج تساں اذکار بھی نہیں کیتے, اسی دیکھ رہے سی جلدی جلدی آئے تے جلدی جلدی چلے گئے, خیر تا ہے محبوبہ. آپ نے فرمایا میں جدو عصر دی نماز دی طرف آ رہا سا, مینوں تواڈی ماں, امت دی ماں, مومنہ دی ماں سیدہ عائشہ صدیقہ سب کہہ دو رضی اللہ تعالی عنہا, انہوں نے آواز دیتی کہ اے میرے سرتاج.
میں گل تے سنی پر جواب نہیں دیتا۔ فرمان لگی ہے کہ میرے سرتاج تواڈے واسطے تحفہ آیا ہے، سونے دی گٹھلی آئی ہے، کوئی تواڈے واسطے سونے دی گٹھلی دے گیا تحفہ۔ میرے آقا نے سونا بھی سنیا پر گل نہیں سنی۔ میرے آقا نے فرمایا نماز ضروری ہے، سونے نو ویکھنا ضروری۔ سونا کی چیز ہے، نماز ضروری ہے۔ میرے آقا نے آ کر کے جماعت کروائی ہے۔ میرے آقا فرماتے ہیں میں نماز پڑھائی ہے، فکر بڑھا رہا ہے، میں نماز پڑھا کے سلام پھیریا، فوری اٹھ کے گیا، میں جا کر کے امت دی ماں نو کیا اے عائشہ سورج لین تو پہلا اے سونا جیڑا ہے مدینے دے یتیماں تے مسکیناں دے اندر تقسیم کر دیویں۔ میں اس واسطے جلدی اٹھ کے گیا۔ صحابہ کرام تے میرے آقا دی دیکھو کنا نیکیاں دے اندر سبقت لے جان والا ذہن ہے۔ آج ساڈا بھی یہ ذہن ہونا چاہیے میرے بھائیوں۔ الحمدللہ میں بڑے فخر نالے بات کہہ سکنا، عام مساجد نالوں اس مساجد نمازی الحمدللہ جدوں بھی اعلان ہویا ہے اللہ دے گھر واسطے یا کسی معاملے واسطے بھی لوگاں نے او دے اندر سستی نہیں بکھائی، بڑھ چڑھ کے حصہ پایا ماشاءاللہ۔ تسی حیران ہوئے کہ مہنگائی دا دور ہے، گھر دی دال روٹی پوری کرنی مشکل، جے امیر بندہ وہ پریشان ہے، غریب دا پریشان ہے ہی ہے نا، اون دے گھر نو تا رب چلائی کھلا ہے، اللہ چلائی کھلا ہے، غریب چلا نہیں سکتا، رب چلائی کھلا ہے۔ جس طرح دا دور اسی جس طرح دے دور چ گزر رہے ہیں یا جس طرح دا دور آ رہے ہیں، دعا کیتی کرو اللہ ساڑے ملک نو خوشحال فرمائے، ساڑے مسلمان ملک نو اللہ خوشحال فرمائے، کوئی نیک حکمران سانو عطا فرمائے۔ یقین کرو اینا حکمرانہ تو اس وقت اے ذہن جڑا اے چکیا گیا، اینا تو امید دی کرن نظر نہیں آ رہی۔ اللہ کوئی غیبی اپنا بندہ بھیجے، ایسا بندہ بھیجے جیڑا نیک تے عدل کرن والا، انصاف کرن والا ہونا چاہیے، ورنہ میرے بھائیو انہاں وچوں کوئی انصاف تے عدل اور کسے قسم دی انہاں تے کوئی نیکی دی امید کوئی نہیں ہے۔ تو میں عرض کر رہا سا کہ پچھلے جمعے اعلان ہویا ماشاءاللہ 1,40,000 روپیہ جمع ہو گیا، ایک اعلان تے جمع ہو گیا۔ یہ میرے بھائیو ثبوت ہے، تہاڈا اللہ دے گھر نال محبت دا ثبوت ہے۔ 2,40,000 اسی جمع کرنا اللہ دے فضل نالوں بھی رب نے دے دینے، سانو کوئی محنت بھی نہیں کرنی پئی، لوگ جوک در جوک۔ ایک یقین کرو بھائی نے 5,000 روپیہ دیتا، انہیں نام ہی نہیں لکھایا، میں ممبر رسول تے کھڑا، انہیں میں نے 5,000 روپیہ دیتا، کہندا میرے نام نہ لویں تے اللہ کے دعا کری۔ میں اندیاں گلاں سن کے حیران ہویا، میں اللہ اس طرح دے بھی تیرے جے بندے پے نے، کہندا میرے اور ان دی کمائی اون دا یقین کرو حالات ویکھیاں ترس آندا ہے۔ میں ڈردا اون دے کول پیسے پھڑدا پیا سی، میں آندا سی جے نہ پھڑاں کدی اللہ ناراض نہ ہوے پھڑ لواں کہ اے بندے دے پیسے ایندے اس یعنی جس واسطے منگے نے اوتھے ہی لگنے چاہیے نے، میں سنبھال کے پیسے اندے چ رکھے۔ اللہ کول دعا کیتی اللہ جس نیت نال اینے دتے نے اللہ تو او ارادہ ایندا پورا فرما دے۔ یہ کوئی معمولی بات نہیں ہے میرے بھائیوں میرے دوستو۔ اس واسطے میں اپنے آخری الفاظ تواڈے سامنے بیان کر کے اپنی بات نو ختم کرنا۔ ایک شاعر نے بڑے پیارے انداز نال سانو نیکی دی طرف بلایا، فرما دینے پڑھ لے نماز ادا کر لے زکات نو، نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو، اوے چھڑنا جہان اڑیا سوچ کسے بات نو، ویکھ لے کرون پار سارے اتے چا گیا، اٹھ جاگو پیارے ویلا موت نیڑے آ گیا، تے کچھ نہ کمایو ہی ویلا ستیاں لنگا لیا، کلیا سے رب تینوں نیکیاں کمان نو، تو ایتھے آ کے رج بیٹھا ہے کھان تے ہنڈان نو، او ویکھ لے او راجے رانے چھڑی جاندے نی جہان نو، نبی سلیمان حکم جنہ تے چلا گیا، اٹھ جاگو پیارے ویلا موت نیڑے آ گیا، تے کچھ نہ کمایو ہی ویلا ستیاں لنگا لیا، اوے ٹینی تے نہ رہنی صدا پھلاں دی بہاری ہوئے، اوے ٹینی تے
نہیں رہنی صدا پھلاں دی بہار ہوئے صدا نہیں ہو محفلاں تے صدا نہیں ہو یاری ہوئے صدا نہیں ہو رہنا حافظ اس گنہگار ہوئے جیڑا آکے تے تینوں قرآن سنا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا تے کچھ نہ کمائے ہوئی ویلا ستیاں لنگا لیا میرے بھائیوں نیکیاں دا موقع ہے آ رہا سیزن آ رہا ہے اپنی کمرہ کس لو اپنے ذہن بنا لو اپنے آپ نو تیار کر لو کہ انشاءاللہ رمضان دے سارے روزے رکھاں گے رمضان دے اندر تراویاں دے اندر قرآن بھی سناں گے اور لیدہ بیٹھ کر کے اللہ دا قرآن سارا تلاوت بھی کران گے ایک قرآن اسی نماز تراوی دے اندر سناں گے تے ایک قرآن اسی اتے ویختے ناظرہ پڑھ جاواں گے کہو انشاءاللہ اے ماہ رمضان آ رہا ہے نیکیاں دا سیزن اللہ کو دعا ہے جو میں بیان کیتا تساں سنے اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین